نوجوانوں جڑ ویلے لشکر اپنے ملک ول واپس چلے آؤ اس مائینو کی دسیا تیری گائے لشکر نے کھا لئی ہے نوجوانوں ادھر بادشاہ اپنا لشکر لے کے جا رہے آؤ اس جنگل دے کنارے تے نہر ہے اس نہر دا ایک پل ہے بادشاہ نے وہ پل گزر کے جانا سی او مائی وڈیری اس نہر دے پل تے کھلو گئی جدو بادشاہ دا لشکر آیا کہ بادشاہ دی سواری دیاں مہارا اس مائی وڈیری نے پکڑ لیا تے بادشاہ نو کہن لگی ذرا زمین تے آ جاؤ بادشاہ سواری تو اتر کے پل تے مائی دے نال کھلو گیا تے مائی کہن لگی بے بادشاہ میری ایک گائے سی تیرے فوجیاں نے میری گائے ذبح کر کے کھا لئی ہے مائی پل تے کھلو کے کہن لگی بادشاہ 10 حساب ایس پل تے دینا ہی کہ اوس پل تے دینا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی صلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاة بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجداری بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید بھی بڑی معروف و مشہور آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے انسان نو زندگی گزارن دا بہترین طریقہ عطا فرمائے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن
کہ یہ آیت مبارکہ ہر شر اور ہر خیر دا مجموعہ ہے. اس آیت مبارکہ دے متعلق صوفیاء کرام نے بھی ارشاد فرمایا. امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ہر چیز دا اللہ رب العزت نے اس آیت تذکرہ فرما دیتا ہے. اتنی جامع آیت مبارکہ ہے کہ ہر جمعے دے خطبے دے اندر اس آیت مبارکہ نو ضرور پڑھیا جاندہ ہے. عالم اسلام دے اندر جتھے بھی جمعے دا خطبہ پڑھیا جاوے اس خطبے دے اندر اس آیت مبارکہ دی تلاوت ضرور کیتی جاندی. اس آیت مبارکہ وچ کچھ چیزاں دا اللہ نے حکم فرمایا اور کچھ چیزاں تو منع فرمایا. آج اسے ہی آیت مبارکہ دے عظیمہ دے اندر چند گزارشات آپ احباب دی گوش گزار کرنی ہیں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اللہ نے ارشاد فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان. فرمایا بے شک اللہ تو انہوں حکم دے دے عدل کرو اور احسان دا حکم دے دے. ارشاد فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان وایتاء ذی القربى. اور اللہ ارشاد فرماتا ہے کہ اپنے قریبیاں تے خرچ کرو. وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ. اور اللہ تو انہوں ہر برائی اور ہر قسم دے فحش کم تو منع فرما رہے. والبغی. اللہ نے تمام برائیاں دا نچوڑ بیان فرما کہ اللہ تو انہوں انہا برائیاں تو منع فرما دے. یعیدکم فرمایا پھر اللہ تو ہنو نصیحت فرما رہے. ساریاں کمہ دی اللہ نے نصیحت فرما کے آخر تے فرمایا لعلکم تذکرون، تاکہ تسی ذکر کرنے والے ہو جاؤ، اللہ دا تذکرہ کرنے والے، او دی عبادت کرنے والے ہو جاؤ. اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے انسانوں زندگی گزارن دے سارے ڈھنگ عطا فرما دیتے. اللہ نے نیکیاں دا حکم بھی فرما دیتا تے اللہ نے برائیاں تو منع بھی فرما دیتا. مگر اس آیت مبارکہ نو ذرا غور دے نل پڑھ کے دیکھئے. اس آیت مبارکہ کہ اللہ نے حقوق العباد نو بیان فرمائے، انسانہ دے حقوق. اجدہ میرا عنوان بھی حقوق العباد، بندے اندے حق. اللہ نے اسلام دے اندر دو طرح دے حقوق رکھے، ایک حقوق اللہ، ایک حقوق العباد. اپنے حق وچ اللہ نے فرائض رکھے، فرمایا میرا حق ہے کہ میری عبادت کرو. اعبدوا ربکم الذی خلقکم، عبادت کرو اس اللہ دی جن نے تہانوں پیدا کیتا ہے. ارشاد فرمایا وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ، عبادت کرو اللہ دی یقین دے نال حتیٰ کہ تہانوں موت آ جائے، یعنی موت غرغرے تک اللہ دی عبادت کرو. فرمایا میرا حق ہے میری عبادت کرو. بندیاں دے حق دی واری آئی کہ اللہ نے سختی رکھ دیتی کہ اپنے حق چ نرمی رکھ دیتی. میرے نبی نے فرمایا جڑا اللہ دے تھوڑے رزق تے راضی ہو جائے اللہ دی تھوڑی عبادت تے بھی راضی ہو جاندہ ہے. اپنے معاملے چ نرمی رکھی. مگر جب حقوق العباد دی واری آئی میرے نبی نے ارشاد فرمایا کہ اگر کسی سینگ والی بکری نے بغیر سینگ والی بکری نو سینگ ماریا تو قیامت نو اللہ اس بغیر بکری والے سینگ والی بکری نو بھی سینگ عطا کرے گا. تو اللہ فرمائے گا اج تو بھی سینگ مار، اج عدل دا دینے، اج انصاف دا دینے، اپنا بدلہ لے. حقوق العباد دے اندر سختی رکھ دیتی گئی. پل صراط دے 7 مرحلے نے، جڑا آخری مرحلہ ہے اور جڑے نمازی نمازاں والے مرحلے تو گزر جاؤں گے، روزے دار روزے والے مرحلے چ گزر جان گے.
بڑے بڑے سخی سخاوت والے مرحلے تو گزر جاون گے، بڑے بڑے شب زندہ دار عبادت گزار سارے مرحلے آنچ گزر جان گے، پر بڑے بڑے روزہ دار تے بڑے بڑے نمازی تے بڑے بڑے راتاں جاگن والے آخری مرحلے تے آکے پھنس کے کھلو جاون گے، بڑے بڑے شب زندہ دار تے بڑے بڑے قائم اللیل تے سائم الدہر آخری مرحلے چ پھنس جاون گے، اتھے بڑے بڑے عبادت گزار بھی حساب والے اندھے قطار چ کھڑے ہون گے، او مرحلہ ہوگا گا حقوق العباد دا بندیاں دے حقوق دا، کیونکہ اللہ دے حق تے ادا کر دے رہے، مگر جدو بندیاں دے حق دی باری آئی تے اتھے آکے انہاں ڈنڈی مار لئی، انہاں نے پل صراط دے آخری مرحلے تے کھڑا کر کے پوچھیا جاوے گا، میری ملت دے نوجوانوں آ دنیا فرمایا گیا کہ حاسبو قبل ان تحاسبو، اپنا حساب آپ ہی کر لے، اس تو قبل کے تیرے کو ڈاڈا امتحان لیا جاوے، تیرے کو ڈاڈا حساب لیا جاوے، اپنا حساب آپ ہی کر لے، اتھے دنیا تے کسے دے پیرا میں اپنے سر دی پگڑی رکھ کے معافی مانگ لے، یہ آسان ہے، یہ کوئی عیب نہیں، مگر قیامت دے دن جدو حساب لیا جانا ہے وہ بڑا ہی مشکل ہو جانا ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ایک دن صحابہ نے فرمایا صحابہ دسو مفلس کون ہے، غریب کون ہے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ساڑی نظر چ مفلس اور غریب ہوئے جدے کل دنیا دا مال تے دولت نہ ہوئے او مفلس ہے۔ میرے نبی فرمایا نہیں، فرمایا مفلس او انسان ہے جڑا قیامت والے دن بڑے نیکیاں دیا پنڈا لے کے آوے پر انہوں حساب دینا پہ جاوے، ایک اٹھ کے آکھے کہ یا اللہ انہیں میرا حق مارے اسی، اللہ فرمائے گا اے دیا نیکیاں انہوں دے دیو، فرمایا او جڑا نیکیاں دیا پنڈا لے کے گیا قیامت نو بالکل خالی ہو گیا کیونکہ انہیں لوگاں دے حق مارے سن، او دیا نیکیاں حق دارانوں دے دیتیاں گئیاں، فرمایا مگر او دیا نیکیاں تے ختم ہو گئیاں، حق دار اجے بھی موجود نے کہ اللہ فرمائے گا ہن انہا حق داران دے گناہ ایس نیک دے پلڑے چپا دیو، فرمایا لے کے تے نیکیاں دے پلے گیا سی، لے کے تے نیکیاں دے پہاڑ گیا، پر قیامت نو حق داران دے گناہ او دے پلے چ رکھے گئے، او دیا نیکیاں انہاں نو دے دیتیاں گئیاں، او خالی ہاتھ رہ گیا تے گناہ بھی دوسرے دے او دے پلڑے چ ڈال دیتے گئے۔ فرمایا دسو او دینا وڈا غریب کون ہے، او دینا وڈا غریب کون جدی ساری جمع پونجی ساری زندگی دی دولت ساریاں نیکیاں بھی ضائع ہو گئیاں تے لوگاں دے گناہ بھی او دے سر تے آگئے، او مفلس ہے، او غریب ہے۔ گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید دے اندر سانو بار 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 جوڑ کے دسیا کہ بندے آ حق اللہ دے بھی ادا کر کے آمین، حق بندیاں دے بھی ادا کر کے آمین۔ ساڑھے قریبی کون ہیں آئیے ذرا قرآن دا مطالعہ کیجئے، اللہ فرمائے با ایتائی ذل قربا، فرمائے جڑے تیرے قریبی نے نا انہاں دا خیال رکھی، انہاں نو عطا کر کے آویں، مت کدھر قیامت نو اپنیاں نیکیاں دے کے انہاں دے گناہ تیرے پلڑے چپا کے تینو غریب تے مفلس کر دیتا جاوے۔ قریبی کون ہیں آئیے حاضرین محترم میں تھوڑا جا قرآن پڑھا، سوچ دیتے ہو گیا اسی صاحب چنگیاں بھلیاں تقریراں کر دے ہو نعرے اشارے لگوان دے ہو آج کیڑے پینڈے پا لیا جے آنا پر نہیں، آج جڑا ممبر رسول میرے کو تقاضا کر دے کہ میں ہر عنوان نو بیان کرا، ہر چیز آپ احباب دے سامنے کھول کے رکھا۔ گرامی قدر حضرات پڑھئیے قرآن پھر انہاں گلاں تے بھی سبحان اللہ بولیا کرو، تھوڑا ہو روچا بولو بلا سبحان اللہ، ہاتھ چوک کے بولو گے میری تسلی ہو جاوے گی۔ اللہ نے رشاد فرمایا ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ پروردگار نے رشاد فرمایا اللہ تینوں حکم دے دائی، اللہ رشاد فرماتا عدل بھی کرتے احسان بھی کر، نوجوانوں جدوں اپنی باری آندی ہے اسی عدل سے آ جانے ہو،
جدوں لوگاں دیاں واریاں ہوندیاں نے عدل بھی ختم ہو جاندا ہے اللہ نے رجا فرمایا بندے عدل بھی کرنا ہے تے احسان بھی کرنا ہے ہن عدل کیے تے احسان کیے اللہ نے قرآن مجید اندر کھول کے بیان فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین پروردگار نے ایمان والیاں دی نشانی عطا فرمائی اللہ نے فرمایا ایمان والا ہوئے جڑا اللہ دی راہ وچ اپنا مال بھی تقسیم کر دائے اللہ نے فرمایا دن بھی دیندا رات بھی دیندا اللہ نے فرمایا تنگی چ بھی اللہ دا مال او لوگاں نے عطا کر دائے جدوں اللہ کو شادگی دے پھر بھی اپنا مال لٹاندا ہے اللہ نے رجا فرمایا والکاظمین الغیظ اللہ نے فرمایا مومن ہوے جڑا غصہ پی جاندا ہے فرمایا والعافین عن الناس مومن ہوے جڑا لوگاں نوں معاف کر دیندا ہے واللہ یحب المحسنین فرمایا اللہ احسان کرنے والے نال پیار کردا ہے نوجوان کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا الخلق عیال اللہ فرمایا جڑی مخلوق ہے اے اللہ دی برادری ہے اے اللہ دے عیال ہے نوجوانوں میرے تے تو ہاڈے بھی گھر والے نہیں جڑا ساڈے گھر والیاں دا خیال کرے او سانو پیارا لگدا ہے جڑا ساڈے بچے نال پیار کرے سانو پیارا لگدا ہے جڑا ساڈی غیر موجودگی دے اندر ساڈے گھر والیاں دا خیال رکھے سانو چنگا لگدا ہے فرمایا الخلق عیال اللہ فرمایا مخلوق اللہ دی برادری ہے اللہ دے گھر والے نہیں او رب جی دا گھر ہی کوئی نہیں اللہ فرماندا مخلوق میری عیال ہے جڑا تیرے گھر والے نال پیار کرے تینوں چنگا لگدا ہے جڑا رب دی خلق نال پیار کرے اور رب نو بڑا ہی چنگا لگدا جڑا ساڈے گھر والے نال پیار کرے سانو چنگا لگدا تے جڑا او دی مخلوق نال پیار کرے اور رب نو بڑا چنگا لگدا ہے ایتھے اونچا بولو بلا سبحان اللہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماتے ہیں 50 لاکھ حدیثاں پڑھیاں کنیاں سارے بولو 50 لاکھ نبی پاک دی میں حدیثاں پڑھیاں فرماتے ہیں جے کوئی میں پوچھے کہ انہاں ساریاں حدیثاں دا نچوڑ کیے فرماتے ہیں ایک حدیث میں 50 لاکھ حدیثاں چنی سناواں اج دا سبق لے جو اج دے جمعۃ المبارک دے خطبے دا آپ فرماتے ہیں 50 لاکھ حدیثہ جو میں چن کے حدیث نکالی ایدے تے عمل کر ڈائریکٹ جنت چ جاویں گا او حدیث کیڑی ہے حضرت امام ابو حنیفہ فرماتے ہیں حدیث ہے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ توجہ فرماتے ہیں او ایک حدیث ہے کہ مسلمان ہووے جیدی زبان تے او دے ہاتھ تو دوسرے مسلمان محفوظ رہن ویخ کدرے تیرے ہتھاں تے تیرے زبان دی وجہ تو کدرے مسلمان دا دل تے نہیں دکھ رہا کوئی تیرا قریبی کدرے تیری زبان دے تیرے ہاتھ دی وجہ تو کدرے قیامت نو اللہ دی بارگاہ تے تیری شکایت نہ کر دے اللہ فرماتا اپنے قریبیاں دا خیال رکھے جڑے تیرے نزدیک ہیں جڑے اللہ رب العزت نے تیرے ذمہ لگا دیتے انہاں دا خیال رکھیں اپنے تو کمزور دا خیال رکھ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے مینوں تے تہانوں او دین او مذہب او عقیدہ عطا کیتا جدے اندر صرف اللہ اللہ تے تسبیحاں پڑھنا ہی نہیں آؤ نوجوانوں او قریبی کون ہے سب تو پہلے کون ہے ماں باپ پہلے سب تو ماں پیاں دا خیال کر توجہ ہے جی میرے وال میں تو نے ایک مٹھی جی حدیث سناواں تسی بولے نہیں سبحان اللہ میرے نبی نے فرمایا المؤمن مرآت المؤمن فرمایا مومن مومن دا آئینہ ہے
पंजाबी च जिन्हों कहते ने मोमिन मोमिन दा शीशा है आईना शीशा ओ होंदा जिदे आर पार देखा जा सके आईना ओ होंदा जिदे च शक्ल ते सूरत देखी जावे फरमाया अल मोमिन मिरअतुल मोमिन फरमाया मोमिन मोमिन दा आईना है आईने दा की काम होंदा है गौर करिएगा जदों इंसान आईना वेखे ते इंसान अपने चेहरे दे सारे ऐब उस आईने च नजर आउंदे ने फरमाया मोमिन मोमिन दा आईना है एक मोमिन दूसरे नु वेखे ते ओनु अपना ऐब ओदे च नजर आवे किवें फरमाया मोमिन नु एडा साफ होना चाहिए उच्चा बोलिया जे सुभान अल्लाह मोमिन इतना साफ ते शफाफ होना चाहिए ओनू वे के लोगों को पता चले कि ए जेड़ा ऐब है ए मेरे विच एदे विच नहीं एदी मिसाल मैं देवा इमाम हसन ते हुसैन रदी अल्लाह तआला अन्हुमा दा बचपन है आपने देखा कि बाबा वुजू पिया कर रहे थे बाबा वुजू गलत कर रहे हैं ठीक नहीं कर रहा तरीका गलत है बचपन है नबी दे दोतरियां दा ते एक ने दूजे बात ते दूसरे ने दूसरे वाल वेखिया ते दोवां ने अखा अखा वेची एक दूसरे ने दसिया कि बाबा जी वुजू गलत कर रहे ने हुण बाबे नु समझाइए दोवें वीर बचपन में आगे बाबा जी दे करीब आख्या बाबा जी असी दोवें भाई भाई हाँ ते आ मेरा बड़ा वीर है ते मैं छोटा वीर हाँ ते बड़े भाई जान कह रहे ने वुजू मैं सही करना मैं कहना नहीं वुजू मैं सही करना ते बाबा जी असी दोवें वुजू करने हाँ ते तुसी जरा सानू दसिया जे साडे विच वुजू ठीक केड़ा करदा है बाबा जी कहन लगे बच्चों वुजू करो इमाम हसन हुसैन ने दुआ वुजू कीता ना ते बाबा गौर नाल पे वेखे दुआ वुजू करके उठया बाबा जी दसो साडे च वुजू सही किने कीता है बाबा हाथ जोड़ के रो के कहने लगा तुसा ही सही कीता मैं ही गलत कीता है तुसा ही सही कीता है मैं ही गलत कीता है आए मोमिन मोमिन दा आईना ओदो अपना ऐब ओदे च नजर ही आ जाए पता लगे आ एडा चंगा है ते मेरे च ऐ ऐब है ते मैं भी अपना ऐब खत्म करा मैं भी एदे वर्गा बना मैं भी एदे वर्गा बना ते आईने दा दूसरा काम की होंदा है जेड़ा आईना वेखे ओनू ते अपना ऐब नजर ही आ जांदा है पर ए अपना ऐब वेख के चला गया ते जे कोई दूसरा भी आके ओ ही आईना वेखे ते आईना पहले दा ऐब दूसरे नु दसदा नहीं सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह जिन्हों कमली वाले दा उम्मती होने ते नाज ओ बोले सुभान अल्लाह फरमाया आईना बन जा जे किसे दा ऐब वेख भी लवे ते किसे नु दसी ना अगले दा ऐब छुपा जा मेरे नबी फरमा जेड़ा किसे दा ऐब छुपावे कयामत नु अल्लाह ओदे ऐब छुपावेगा फरमाया जेड़ा किसे दे ऐब खोले कयामत नु रब ओदे ऐब खोल के जमाने नु बखा देवेगा ओ कैसा मंजर होवेगा एक इंसान एक तरफ ते पूरी मखलूक एक तरफ ओदे ऐब जदों सारे दे सामने खोले जावणगे उस इंसान दा की हाल होवेगा मेरी मिल्लत दे नौजवानों आईना की कर दे नाले ऐब दस दे पर ऐब बयान भी नहीं करदा लै चला हज़रत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह दे दरबार ते कुरान भी सानू समझा रहा नबी पाक भी समझा रहे थे बाबियां भी सानू बड़े सौखे अंदाज ने समझाया आरिफ कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने इना गल्लां थी इना गल्लां थी की है लबेदा ऐब किसे दा करना अपना आप संभाल मोहम्मद जो करना सो करना अपना आप संभाल मोहम्मद जो करना सो करना
ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਥੀ ਕੀ ਹੈ ਲੱਭਦਾ ਐਬ ਕਿਸੇ ਦਾ ਕਰਨਾ अपना आप संभाल मुहम्मद जो करना सो करना तू किसे दे ऐब के बयान करें पहले अपने वाल ते झाती मार कान है दिवाली ने फरमाया अल मुमिन मिरअतुल मुमिन फरमाया मोमिन ते मोमिन दा आईना होंदा है ऐब वेख लैंदा है दुरुस्त भी करा देंदा है आईने नु वेख के बंदा अपने ऐब ठीक कर लेंदा ना तो सुभान अल्लाह घर जाके बोले आज आईना वे के इंसान अपने ऐब दुरुस्त कर दे फरमा तू भी आईना बन जा ऐब वखा भी दुरुस्त भी करा तो किसी को दसी भी ना ऐबां ते पर्दे भी पा जा अगर तू ईमान वाला है अगर तू मुसलमान है गिरामी कदर हजरात आइए अगली गल करिए अल्लाह फरमाता इन्नल्लाह यअमुर बिल अदल वल इहसान व ईताइ दिल कुर्बा अगली गल मेरे नबी ने फरमाया मोमिन इमारत दी तरह आ जेड़ा मुसलमान मुआशरा है ना एक इमारत दी तरह आज में मस्जिद दी मदरसे दी साडी इमारत है ना फरमाया मुसलमान भी इमारत दी तरह ने एक इट दूसरी इट नु मजबूत कर दिए ए फरमा के मेरे नबी ने अपनी ऐसा करके उंगलियां मुबारक अपने हाथों च डाल के ना ते हजूर ने फरमाया जिवें एक इट दूसरी नु मजबूत कर दिए एक इंज मोमिन एक मोमिन दूसरे मोमिन नु मजबूत कर दे ये तो पता की चलिया मैं एक क्यों मौजू आज बयान कर रहा वजह की है कौन है दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मुसलमान एक जिस्म की तरह ने एक जिस्म की तरह खंजर किसी पे चले तड़पते हैं हम अमीर सारे जहां का दर्द हमारे जिगर में है मुसलमान एक जिस्म की तरह उंगली कटी जावे या उंगली नु तकलीफ होवे जख्म आ जाए ते चाहिए ते इवे ना कि जख्म ते सिर्फ उंगली नु है बाकी इतना बड़ा वजूद है ओ ते आराम करे तकलीफ अख विच अखी तकलीफ महसूस करे ना बाकी जिस्म ते आराम करे भाई अगर किसी दा टखना उतर जाए घुटना उतर जाए कि जिस्म दा जोड़ उतर जावे तो तकलीफ ते जोड़ चे बाकी जिस्म ते आराम करे ना पर नहीं तकलीफ उंगली विच तकलीफ घुटने विच तकलीफ तेरे पैरों दे तेरे नाखन दे अंदर है पर सारा जिस्म तकलीफ विच अख भी नहीं सौ रही दिमाग भी परेशान है जिस्म दा हर वाल वाल परेशान है क्योंकि जिस्म दे एक हिस्से च तकलीफ है एक हिस्से च तकलीफ है सारा जिस्म बेआराम हो गया सारे जिस्म नु तकलीफ हो रही तकलीफ एक हिस्से च पर सौंदी अख भी नहीं ते जे अख रो पवे ते सारा जिस्म तकलीफ च पता लग गया एक हिस्सा दूसरे दे नाल जुड़े है कौन है दिवाली ने फरमा मुसलमान भी एक जिस्म की तरह ने एक नु तकलीफ होवे सारे नु तकलीफ होंदी है सारे नु तकलीफ होंदी है ए सैलाब आ गया 3 करोड़ मुसलमान तकलीफ विच ने मेरे नबी ने फरमा मुसलमान ते एक जिस्म ते इमारत की तरह ने एक नु तकलीफ होवे ते सारी इमारत नु तकलीफ है सारे जिस्म नु तकलीफ है 22 करोड़ दा मुसलमाना दा मुल्क पाकिस्तान तकलीफ 3 करोड़ नु आ गई 3 करोड़ पढ़े लिखे नौजवान बैठे मैनू दसो क्या 22 करोड़ विचों 3 करोड़ तकलीफ है ते 19 करोड़ ते आराम है ने ना ते जे तेन उन्हां 19 करोड़ लोगों नु उन्हां 3 करोड़ दी तकलीफ नहीं ते अपने ईमान दा फिर हिसाब किताब कर ले पता कर तेरे च मुसलमानी कितनी बाकी रह गई पता कर ले फिर तेरे च ईमान कितना बाकी रह गया मुसलमान ते जिस्म की तरह एक हिस्से नु तकलीफ ते सारे नु तकलीफ है ते जे तू उन्हां दी तकलीफ महसूस नहीं कर रहा फिर अपने ईमान की फिक्र कर अज 3 करोड़ मुसलमाना दे उत्ते औखा ते भारा वेला आ गया क्या 19 करोड़ मुसलमान पाकिस्तानी सिर्फ
انہاں 3 کروڑوں نہیں سنبھال سکتے حساب کر کے دیکھ لو ایک بندے دے حصے چ کتنے آندے نے یار کدے غور تے کیجئے اسی مسلمان یہ صرف سمجھ رہے ہیں حکومت کی ذمہ داری ہے بس اسی یہ سمجھ رہے ہیں کہ بس مخیر حضرات جڑے خدمتہ کر رہے ہیں کافی نے اسی یہ سوچ کے تے اپنے آپ نو بڑی ذمہ سمجھ رہے ہیں کہ اسی ذمہ دار نہیں ہونا ہو رہی ہے بڑی مدد پر کدے غور کر کے تے بیخ اور جڑے رب نے سلاب ادھر بھیجیا اور رب ادھر بھی تے بھیج سکتا سی تو کیڑا ایسا عمل کر بیٹھے کہ تو بچ گئے کیا تو اپنے عمال نامے دی وجہ تو بچ گئے ہو سکتا تیری آزمائشی ہوگے میری آزمائشی ہوگے انہاں تے اوکھا ویلا آگیا بلا ایک ہی کر دے کتنی مدد کر رہا ہو سکتا ہے میری گل سن کے کسے غریب نو خیال آجے کہ آسی صاحب میں تے آپ بڑا غریب ہوں میں کلو کھجورہ دے کے نا تے حضور نے فرما بی بی ہن تیری ضرورت نہیں اگر ضرورت ہوئی تے اسی دوبارہ بلا لمانگے کھجورہ لائے تے اپنے بچے جا کے پال تے اپنے کسی اور کم جا کے کرو عورت چلی گئی تھوڑی دور اجے عورت گئی تے اچانک جبریل آگئے جبریل نے آکے عرض کی تھی کملی والے عورت نو بلا لو اللہ کہندا ہو جنتی او عورت جنتی نو بلا لو میرے آقا نے پیغام بھیجے عورت واپس سے آ گئی نبی کریم علیہ السلام نے فرمایا بی بی دس میرے گھروں نکل کے گلی چ جاندیا کیڑا عمل کیتا آئی عورت کہنے لگی یا رسول اللہ جدو تساں مینوں کھجوراں دے کے بھیجے آئے اچانک گلی چ گزر دیا کہ سوالی نظری آیا ایک منگتا نظری آیا انہیں اپنا دامن پھیلا کے آکھیا مینوں اللہ دینا تے کچھ دیو مینوں اللہ دینا تے کچھ دیو نوجوان عورت نو خیال تے آیا ہوئے گا میں تے آپ بڑی غریب ہاں میں تے نبی دے گھر کم کر کے کلو کھجورا لے کے آئی ہوں پر شبالی نے جڑے ویلے ہاتھ اگے کر دیتا تے آکھیا کچھ اللہ دینا تے دے آ جائے ساڈے کولوں بھی اللہ دینا تے لوگ مانگ دینے اسی جھڑکا مار دینے آؤ اسی ڈانٹ دینے آؤ فرمایا گیا جے کچھ نہیں دیتا جاندہ او دینا بولیاں تے مٹھیاں بول کدھر سوالی دا دل نہ ٹٹ جائے انہوں کدھر شرمندہ نہ کریں او دینال بولیاں تے مٹھیاں بول سوالی نے ہاتھ اگے کیتا آکھیا بی بی اللہ دینا تے کچھ دے دے عرض کر دیا کملی والیاں کچھ نہیں کیتا یو دی تلی تے ایک کھجور رکھی ہے میرے آقا دیا آقا جی اتھرو آگئے مسجد نبی جا کے فرمائے صحابہ کو دخت پچ جاؤ پاویں ایک کھجور دے کے پچ جاؤ پاویں ایک کھجور دے کے ہن بولو سبحان اللہ اللہ کو جنت لے لو پاویں ایک کھجور دے کے لے لو اے نہ سمجھا جڑا اونا 3 کروڑ لوگاں نو کروڑاں روپے دے گا کوئی خیمے لگا کے دے گا کھانے بھیجے گا وہی جنتی ہے تو جنت رب کو لے کے کھجور دے بدلے بھی لے سکنا ہے پر جے تو لینا چاہوے میری ملت ہے نوجوانوں سلاب زدگان دی مدد کرے آجے مسلمان ایک جسم دی طرح نہیں ایک نو تکلیف ہوئے تے سارے نو تکلیف آن دی ہے قال اندے والی نے فرمایا انم المؤمنون اخوہ سرکار نے فرمایا مسلمان بھائی بھائی ہے فرمایا مسلمان
ایک دوجے دے بھائی بھائی نے مسلمان ایک جسم دی طرح نے مسلمان ایک عمارت دی طرح نے فرمایا مسلمان ایک دوجے دا بھائی بھائی ہے آؤ ذرا میرے نبی دے دور دا مشاہدہ کر کے بیکھو اور سنیو کیسا عظیم دور ہے کالا بھی بیٹھا ہے گورا بھی بیٹھا ہے حبشی بھی بیٹھا ہے چودھری بھی بیٹھا ہے غلام بھی بیٹھا ہے ایک محفل دے اندر سارے بیٹھے نہیں سارے ایک محفل دے اندر بیٹھے نہیں بلال حبشہ تو آیا ہے سہیب روم تو آیا ہے سلمان فارس تو آیا ہے ابو زرقدہ قبیلہ غفار ہے حضرت طفیل دا قبیلہ دوس ہے ابو سفیان دا قبیلہ بنو امیہ ہے پر سارے رل کے کالے گورے انج بیٹھے نے پتہ ہی نہیں لگتا گورا کیڑا کالا کیڑا ہے ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و عیاد نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نوا ایک کوئی صف میں کھلوتے بلال حبشہ تو آئے سہیب روم تو آئے سلمان فارس تو آئے ابو ذر غفار قبیلے دا اور یار حبشے تو بلال کالا ابو ذر غفاری گورا پر ابو جال او تھے کھلو کے وے کے کندہ واہ محمد تیرے نظام تو صدقے جاواں کائنات تاریخ او نظام دی مثال نہ دے سکے گی ایسے میرے نبی نے یک جا کر دیتے ایک جسم ایک جان بن گئے سارے میری ملت دے نوجوانوں میرے نبی نے منو تے توہانو نظام عطا کیتا مت کوئی اپنی عبادت تے ناز کرے میں بڑیاں نمازہ پڑھ لیاں میں بڑے روزے رکھ لے میں تے ساری رات نفل پڑھدا رہنا میں بڑی خیرات کرنا میں بڑا مسلمانہ میں بڑا بڑا مومنہ منو کی لوڑے بندیاں دی تو تکار کے انسانہ نو آکھے چل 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 منو تیری لوڑ نہیں میں رب دا بڑا قریبی ہاں نہیں ایک باری گرے بانچ جھاتی پا کے ویکھ لے ہو سکتا ہو تینو رب نالو بہتا ہی پیارا ہوئے ہو سکتا ہو رب نو تیرے نالو بہتا پیارا ہوئے جنو تو حقارت دی نگاہ نال ویکھ رہے حقیر جان کے جن کو بجھا رہے ہو تم یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی ہو سکتا ہے انہاں دیویاں دے وچ کوئی سونا جا دیوا ہوئے یار بہتا نہیں کسے ایک بچے دی تعلیم دا خرچہ اٹھا لو امیر لوگ کسے ایک گھرانے دے یار ایک دو سال واسطے اگر انہاں نو مہانہ راشن لے کے دینا شروع کر دیو انہاں تنظیمات نو دیو جڑیاں تنظیمات اپنے ہتھی جا کے تقسیم کر رہی ہیں انہاں نو کچھ نہ کچھ تے اپنا حصہ پیش کرو انہاں 3 کروڑ مسلمانہ دا خیال کرو جڑے آج آگ بھی نہیں جلا سکتے کیوں کہ لوگاں جڑے خیمے لگا کے دیتے انہاں خیمے دے بچوں بھی پانی گزر گیا پانی تے بڑا ہے اور پین واسطے کوئی نہیں پین والا پانی کوئی نہیں انہاں پانی تے جانور تیر دیں تے اتھو ہی مسلمان پانی پہ پین دیں اتنے مجبور ہو گئے مسلمان انہاں دا خیال کرے آجے رات نو ساؤں تو پہلے ایک باری انہاں دی نیند دا بھی خیال کرنا جنہوں نے کئی راتاں ہو گئی ہیں جاگ دیں کھلے آسمان دے نیچے کھڑے نہیں وہ بھی بڑے غیرت مند سن انہاں بھی کدے تلی نہیں سی کیتی کسے دے سامنے انہاں چو بہتے او سن جڑے آپ لوگاں نو دے بن والے سن پر اج محتاج ہو گئے اج غریب ہو گئے امتحان انہاں دا بھی ہے تے امتحان تے میرا تے تہاڈا بھی آ گیا ہے یاد رکھے امتحان ساڈا بھی ہے صرف انہاں دا نہیں قیامت نو کچھ انہاں دی سانو بھی ہونی ہے اساں بھی کوئی حساب کتاب دینے نے مت کدھر اپنی نمازاں روزیاں تے بیٹھے رہو کہ اساں بڑی عبادت کیتی اسی بڑے او بنی اسرائیل چ ایک بڑا عبادت گزار سی نا اتنا عبادت گزار اللہ دا قریبی کو دے سر دے اتے ہر ویلے بدل سایہ کر کے رکھ دے ایک گناہگار گزریا تے انہیں ویکھیا کہ دے سر تے بدل سایہ کر دے او ٹر دا تے بدل بھی ٹر دا رک دا تے بدل بھی رک جاندا ہے اس گناہگار نو خیال آیا کتنا رب دا قریبی ہے ایک کڈا رب دا قریبی بدل سایہ کر رہا اور کنی کوئی عبادت کیتی بیٹھا ہے تے میں بڑا گناہگار ہاں تے ہووے نہ تے تھوڑی دیر میں دے کول نہ بیٹھا اے دی وجہ تو اللہ منو بھی نیک کر دے وے ماں بھی کدھرے جنتی ہو جا ماں بھی کدھرے بخشیا جاواں میرے تے بھی کدھرے رحم دی نگاہ کر دے وے میرا بھی کدھرے بھلا ہو جاوے نوجوانوں گناہگار اٹھ کے اس نیک دے قریب چلا گیا اس نیک نو خیال آیا میں بڑا عبادت والا میں
بڑا اللہ دا قریبی اے گناہگار میرے قریب آ کے بیٹھ گیا او دے دل جو تکبر آ گیا غرور آ گیا اپنی عبادت ناد آ گیا ان ایک گناہگار کو اٹھ کے ذرا دور جا کے بیٹھ گیا بدل دا ٹکڑا بھی او دے نال ٹر پیا پر جد او دے دل چ غرور آیا تے بدل دا ٹکڑا ٹریا اس گناہگار دے سر تے آ گیا انہیں گناہگار تے سایہ کر دیتا نالے بدل دے ٹکڑے چی آواز آئی او دے غرور نے او دیا نیکیاں ساڑ دیتیاں نے اے دی عاجزی نے دے گناہ ساڑ دیتے غور کریا میاں صاحب فرماندے نے برا بندہ میں اے لبن ٹریا تے برا نہ لبیا کوئی جد میں اندر جھاتی ماری تے میں تو برا نہ کوئی آمین حقیر جان کہ کسے نو کدرے آنا سمجھی آ گناہگارے اے ماڑا ہے آ کالا ہے نہیں اپنے والے ایک والی جھاتی مار تو کیے اپنا محاسبہ کر ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام نے دیوار تے چھپکلی ویکھی چھپکلی کرلی ایویں رب دے نبی نو خیال آیا آ کرلی بلا ایدہ کی کام سی دنیا تے اچانک اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ آ جڑی چھپکلی دیواراں تے لگی پھر دیئے ایدہ بھی کوئی کام ہے دنیا تے کی کرنا اینوں کیوں پیدا کیتا اللہ نے فرمایا موسیٰ تیرے تو پہلا چھپکلی پہ پوچھ دی سی یا اللہ آ موسیٰ دا کی کام ہے اینوں کیوں پیدا کیتا ہے اینوں کیوں پیدا کیتا ہے حقیر نہ جانی کسے نو حقیر نہ جانی او دیاں حکمتاں اوہی جان دے انہیں کسے نو ماڑا کیوں بنایا تے امیر کیوں بنایا دیاں حکمتاں اوہی جان دے جیڑا انہوں دے سکتا او تینوں بھی دے سکتا ہے او دے والے عدل تے انصاف کرے آجے قیامت نو پھس جانے نے بڑے بڑے نیک پل سرات ہوتے او جنہاں نے حقوق العباد ڈنڈی ماری ہوئے گی نا انہاں پھس جانا بڑیاں نیکاں نے لہذا حقوق العباد بندیاں دے حق ادا کر کے جائیو ماں دا خیال رکھیں ابو دا خیال رکھیں بیوی دا خیال رکھیں بچیاں دا خیال رکھیں صرف رزق کما کے دینا ہی خیال نہیں مت سمجھے کہ میں پیسے کما کے دینا میرے حق ادا ہوگے سارے نہیں تیرے فرائض اجے ادا نہیں ہوئے اولاد دی تربیت چنگی کر کے جانا میرے نبی نے فرمایا اولاد نے جڑا بہترین تحفہ او کوٹھی نہیں او کار نہیں او علم نہیں او سکول نہیں او ٹویشن نہیں او پیسے نہیں فرمایا انسان اپنی اولاد نے جڑا بہترین تحفہ دیندے او ادب ہے غور کر تو اپنی اولاد نو ادب سکھایا کہ نہیں وڈیاں دا ادب چھوٹیاں دا احترام سکھایا کہ نہیں اپنی اولاد نو ادب سکھا کے جا رہے کہ نہیں بہترین تحفہ تے ادب ہے اپنے ہمسائے دا خیال رکھیں جیدہ ہمسایا او دی وجہ تو دکھی ہے او بھول جائے کہ میں جنت چ جانا میرے نبی پر میں بھول جائے کہ میں جنت چ جانا جدی وجہ تو جدے شرط ہو دا ہمسایا محفوظ نہیں وہ جنت دا راہ بھول جائے گا جا ہی نہیں سکے گا جنت والے
گرامی قدر حضرات اپنے ہمسائے دا خیال و ایتاء ذی القربا آ مسلمان جڑے سیلاب زدگان ہیں انہاں دی مدد کرو اپنی جتنی اللہ توفیق دیتی کسی نہ کسی طریقے اور کچھ نہیں تے انہاں واسطے دعائی کر دے دعا چ یاد رکھو میری ملت دے نوجوانوں یہ کسی دا مال کھا لیا یہ کسی دے نال تسا زیادتی کر لئی پر راتاں مسلے تے بھی گزاریاں تے رب نو تیرے سجدیاں دی لوڑ کوئی نہیں رب نو تیرے سجدیاں دی سنیے ملک دا بہت بڑا خلیفہ تے بادشاہ دا نام خلیفہ حکم بن عبد الرحمن ثالث بہت بڑا شہنشاہ گزرے سفر کر رہا جنگل چ پڑاؤ کیتا تے او دے لشکر نو بھوک لگ گئی تے انہاں ویکھیا جنگل چ ایک گائے پہ چڑھ دی ہے تے گائے نو پکڑیا تے ذبح کیتا تے گوشت بنایا بوٹیاں بنائیاں سالن پکا کے تے سارے لشکر نے کھا لیا بادشاہ اپنے حجرے چ آرام کر رہا تے انہیں بھی وہ بکری دا گوشت کھا لیا او گائے کی دیئے او گائے او جنگل دے کنارے کا مائی وڈیری پینڈ چ رہندی ہے تے بیوہ عورت کلی او دی ایک ہی گائے اس گائے دے دودھ نہ مائی گزارے پہ کر دی سی تے بادشاہ دے لشکر نو خیال آیا سانو کون پوچھن والا ہے ماڑے دا حق مار لیا اسی تگڑے دے نوکر خیر ہے سانو کون پوچھن والا ہے بادشاہ دے قریبی ہیں ہر ویلے بادشاہ دے نار رہنے ہیں کی ہویا جو کسے دا غریب دا حق کھا لے نوجوانوں جڑے ویلے لشکر اپنے ملک والا واپس چلے آؤ اس مائینوں کی دسیا تیری گائے لشکر نے کھا لئی ہیں نوجوانوں ادھر بادشاہ اپنا لشکر لے کے جا رہے آؤ اس جنگل دے کنارے تے نہر ہے اس نہر دا ایک پل ہے بادشاہ نے وہ پل گزر کے جانا سی او مائی وڈیری اس نہر دے پل تے کھلو گئی کہ تو بادشاہ دا لشکر آیا کہ بادشاہ دی سواری دیاں مہاراں اس مائی وڈیری نے پکڑ لیا تے بادشاہ نو کہن لگی ذرا زمین تے آ جاؤ بادشاہ سواری تو اتر کے پل تے مائی دے نال کھلو گیا تے مائی کہن لگی بے بادشاہ میری ایک گائے سی تیرے فوجیاں نے میری گائے ذبح کر کے کھا لئی ہے مائی پل تے کھلو کے کہن لگی بادشاہ دس حساب ایس پل تے دینا ہی کہ اوس پل تے دینا دس حساب ایس پولتے دینا ہے کہ اوس پولتے دینا ہے بادشاہ کم گیا ہاتھ جوڑ کے کہنے لگا مائی 10 کی حساب بن دے اسے پولتے لے لے اس پولتے کھلو کے نہیں دیتا جانا مائی نے اکھے منو راضی کر بادشاہ نے 70 گاواں دے کے مائی راضی کر لے ایتھا ہی معافی مانگ کے جائیو اس پولتے دینے اوکھے ہو جانے نے یاد رکھیو کسے دا مال نہ کھائیو تے سود نہ کھائیو کسے دن زیادتی کر کے نہ جائیو اپنی زبان تے اپنے ہاتھ تو دوسرے مسلمانوں محفوظ رکھو او جڑے مسلمان مصیبت چنے انہاں دا خیال کریا جے